لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نحمدہ و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم آئیے تسکین جانزار کی باتیں کریں ہجر کی شب میں سید ابرار کی باتیں کریں بلبل کرتی ہے تو کرے گل اور چمن کے تذکرے ہم تو محمد کے لب و رخسار کی باتیں کریں 36 لاکھ مربع میل تے حکومت کی تھی اور آپ نے دعویٰ کیتا کہ دریا دے کنارے تے کوئی بکری دا بچہ بھی پیاسا مر گیا عمر نوں دا بھی حساب دینا پوے دا او عمر پاک جندے کو 10 اٹھ نہیں سیدھے ہوندے سن اس عمر پاک نے ہلدی پہ زمین تے ڈنڈا ماریا تے زمین ہلنا بند کر دیتا او عمر پاک جندے کو 10 اٹھ نہیں سیدھے ہوندے سن انہیں سورج وال ویکھیا تے سورج بے نور ہو گیا او عمر پاک جندے کو 10 اٹھ نہیں سیدھے ہوندے سن انہیں دریا نو رکا لکھیا تے دریا نے چلنا جناب شروع کر دیتا ایسے گلو ساری عوام نال وفا کرنا لے لوگ نے اے اسی پہلے گل کرتے سن تے لوگوں نو سمجھ نہیں آندی سی یاد رکھیا جے کوئی بھی بندہ اس دنیا دا اونی دیر تک کامیاب نہیں ہو سکتا اونی دیر تک کسے وطن نال کسے ملت نال وفا نہیں کر سکتا جنی دیر تک وہ اپنا دامن نبی علیہ السلام دے دامن نال وابستہ نہ کر لوے نبی علیہ السلام دا دامن مضبوطی نال تھام نہ لوے تو میری آج کی حیثیت ہے لوگوں نے اینا تے اوتے گمان کیتا کہ پاکستان درست کرن دے